پنجابی پرچار دے پربندھ ہیٹھ ہون والے ثقافتی میلے نے دھرتی نال جڑیاں روایتاں تے محبتاں نوں ہور نکھار دتا ہے۔ میلے وچ ماں بولی دی سیوا کرن والے سیوکاں نوں ایوارڈ دتے گئے تے نال اوہناں پنجابی پتراں نوں وی سلامی پیش کیتی گئی، جنہاں ماں بولی نوں اپنے رت نال سواریا ہے۔ خاص طور تے بھلیکھا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں نوں 26 ورھیاں توں پنجابی صحافت دا مورچہ سنبھالن تے خصوصی مان دتا گیا۔ پروین ملک ہوراں نوں ادب، فضل جٹ تے عارف لوہار نوں گائیکی تے راشد محمود ہوراں نوں اداکاری دے شعبیاں وچ پنجابی مان ایوارڈ دتے گئے۔ تقریب دے خاص مہماناں شفقت محمود، جمشید چیمہ تے مسرت جمشید ہوراں ماں بولی دی اہمیت تے زور دتا تے آکھیا کہ کوئی قوم اپنی بولی تے رہتل توں کٹ کے زندہ نہیں رہ سکدی۔ اسیں اپنے کلچر نوں اور اپنی زبان نوں فروغ نہیں دیندے۔ اگر تسیں سندھ جاؤ تے اوتھے ہر سندھی اپنے بچیاں نال سندھی بولدا ہے اور اپنے سکولاں دے وچ اوہ سندھی پڑھاندے نیں۔ تسیں خیبر پختونخوا چلے جاؤ تے ہر پختون جیہڑا ساڈا بھائی اور بھیناں، اوہ اپنے بچیاں نال پشتو بولدے۔ پنجابی اک ایسی زبان ہے کہ جیہڑی بڑی رچ ہے انساناں نوں پہچانن وچ۔ انساناں دی اگر پہچان کرنی ہووے تے ایہدے توں زیادہ، میں ایہنوں کہہ لو کہ کوئی امیر زبان نہیں دیکھی۔ اگر تسیں چاہندے ہو کہ تہاڈے بچے ایکسل کرن، اسیں جتھے پنجابی اسیں حلقیاں چ جاندے ہاں، جتھے اردو دا ہوندا ہے، اردو بولی دی، انگریزی ساڈی وی کئیاں توں بہتر ہے، الحمدللہ۔ جتھے پنجابی دا موقع ہے تے اوتھے ساڈا اک ایج ہے۔ میں اپنے بچیاں نوں جی ڈیلی، ڈیلی تے نہیں میں کہواں گی، ہن جدوں دے سکول جا رہے نیں، اسیں اپنے بچیاں نوں جی نانی دے پنڈ تے دادی دے پنڈ ویکلی بھیجی دا ہے۔ اسیں اوہناں نوں اوور نائٹ اوتھے سٹے دئی دا ہے تے اسیں لاہور دے قریب وی اک ساڈا پنڈ ہے وے، اوتھے اسیں ڈیولپ کر رہے ہاں کہ بچیاں نوں اسیں اوور نائٹ اوتھے 2-2، 3-3 دن دا سٹے دینا ہے۔ اوہدی وجہ کہ ایہہ ساڈی اونرشپ ہے کہ میرا بچہ، میرے لئی اس توں وڈا شرم دا مقام نہیں ہوئے گا کہ کسے اپنے پنڈ، کسے اپنے چاچے تائے دے علاقے وچ جائے تے اوتھے نہ اوہناں نوں اوہدی زبان آندی ہوئے۔ جدوں تہانوں کسے دی زبان نہیں آندی تے انسیت نہیں آندی۔ تہاڈی دل دے نال دل دا رابطہ لینگویج ہے۔ عارف لوہار ہوراں اپنیاں یاداں سانجھیاں کرن دے نال نال گیتاں راہیں سریلیاں محبتاں اجیہے میلے جتھے ماں بولی دی اہمیت دا احساس دواؤندے نیں، اوتھے نویں نسل نوں ایہہ وی سمجھاؤندے نیں کہ پنجابی زبان تے ثقافت ساڈا اوہ مان اے جیہدی مثال دنیا تے کتے ہور نہیں لبھدی۔